الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما.
أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول ولا تبطلوا أعمالكم اے ایمان والو اطاعت کرو اللہ دی اور اس دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی اور نہ باطل کرو ضائع کرو اپنے عملوں سامعین محترم اللہ وحدہ لا شریک دی حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے گزشتہ خطبہ جمعہ دے اندر میں تواڈی خدمت نبی علیہ الصلوۃ والسلام دے حج دے موقع تے جو خطبات آپ نے ارشاد فرمائے انہاں دا بیان کچھ حصہ تواڈی خدمت گزشتہ خطبے پیش کیتا اس سے ہی خطبے دا کچھ حصہ اج دے خطبہ جمعہ تواڈے گوش گزار کرنا چاہنا اللہ کو دعا ہے کہ اللہ سانو آپ علیہ الصلوۃ والسلام دی تعلیمات تے عمل پیرا ہو کے اپنی دنیا اور آخرت سوارن دی توفیق عطا فرمائے آپ علیہ الصلوۃ والسلام نے جو خطبہ عرفات دے میدان میں ارشاد فرمایا دا آغاز آپ نے اس بات تو کیتا کہ لوگو ان دماءکم و اموالکم علیکم حرام کا حرمت یومکم ھذا فی شہرکم ھذا و فی بلدکم ھذا اللہ نے تواڈے خون اور تواڈے مال تواڈے اوپر ایک دوسرے تے اس طرح حرام کیتے نے جویں اج دا دن حرمت والا ہے جویں اے مہینہ ذی الحج دا حرمت والا ہے جویں اے شہر مکہ حرمت والا ہے جویں انہاں دی حرمت نو پامال کرنا حرام ہے اس طرح ایک دوسرے دا خون بہانا بھی حرام ہے ناجائز کسی نو قتل کرنا بھی حرام ہے ناحق کسی دا مال کھانا بھی حرام ہے حضرات میں گزشتہ خطبہ جمعہ دے اندر اس مناسبت نال تفصیلی گفتگو تواڈے گوش گزار کر چکے ہاں کہ کسی مومن اور مسلمان نو قتل کرنا
اللہ دے ہاں کتنا کبیرہ جرم اور گناہ ہے۔ میں ایک حدیث جیڑی گزشتہ خطبے دے اندر سنائی انہوں دوبارہ تواڈے گوش گزار کر کے اس پچھلے خطبے والی بات نو تواڈے ذہنہ چ تازہ کر دینا چاہنا۔ اتنا بڑا جرم ہے کہ میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اللہ اگر اللہ دی مخلوقات وچوں آسمان والے اور زمین والے فرشتے انسان اور جنات یہ سارے کسے ایک مومن دے خون دے اندر شریک ہو جان، یہ سارے کسے ایک مسلمان دے قتل وچ شریک ہو جان، نبی پاک علیہ السلام فرماندے نے لَأَكَبَّهُمُ اللَّهُ فِي النَّارِ، اللہ نہ آسمان والے دی پرواہ کرے نہ زمین والے دی پرواہ کرے، اللہ انہاں سارے نو اپنی جہنم دے اندر چھوڑ دے گے۔ اتنا بڑا جرم ہے کسے مسلمان نو قتل کرنا، اتنا کبیرہ گناہ ہے کسے مومن نو قتل کرنا۔ اللہ سانو سارے نو اس جرم تو ساڈے معاشرے نو اس قتل والے گناہ تو محفوظ فرما لے۔ ایک دوسری بات جیڑی نبی پاک علیہ السلام نے مسلمانہ تے ایک دوسرے تے حرام کی تھی ہے وہ بھی آج دے خطبے ذرا سماعت فرما لو کہ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا لوگوں تواڈے تے ایک دوسرے دا خون بہانا بھی حرام ہے اور تواڈے تے ایک دوسرے دا مال کھانا بھی حرام ہے۔ ایک دوسرے دا نہ حق مال بھی کھا نہیں سکتے، نجائز طریقے نال غلط طریقے نال ظلم کر کے زیادتی کر کے حق مار کے کھو کے چوری کر کے ڈاکہ مار کے سود کے ذریعے یا کسی بھی نجائز اور باطل طریقے نال جھوٹ بول کے دھوکا دے کے اگر کوئی کسی دا مال کھاندے ہے تے او حرام کھا رہا ہے۔ اے اللہ دے پیغمبر علیہ السلام نے مسلمان دے مسلمان دا نجائز اور ناحق طریقے نال مال کھانا انجی حرام کر دیتا ہے جی میں مکہ شہر حرمت والا ہے، جی میں حج دا مہینہ حرمت والا ہے، جی میں حج دا دن حرمت والا ہے، اسی طرح اللہ دے پیغمبر علیہ السلام نے کسے مومن مسلمان دا مال ہتھیار کے کھانا بھی حرام کر دیتا ہے، نجائز طریقے نال کھانا بھی حرام کر دیتا ہے۔ آؤ سنو میرا رب اپنے قرآن میں اس مسئلے دے والے نال کی بات ارشاد فرماندا ہے، ذرا رب دا قرآن توجہ نال سماعت فرمانا۔ اللہ مینو تو انو قرآن تے حدیث سمجھ کے اللہ عمل دی بھی توفیق عطا فرما دے، آمین کہو۔ آج دے خطبے دے اندر میں تو آدھے سامنے بڑیاں ساریاں باتاں رکھنیاں نے کہ آج لوگ لوگاں دا مال کھو کے نجائز طریقے نال ہتھیا کے فراڈ کر کے دھوکا دے کے سود دے ذریعے جھوٹ بول کے لوگاں دا حق چھین کے ڈاکے مار کے راہزنیاں کر کے فراڈ کر کے مال کماندے نے اور پھر حج نو ٹر پیندے نے۔ او جی اسی حج کرن چلے ہاں، او بھائی جیڑا حج تو حرام دے مال نال کرن جا رہے ہیں اسے حج دے موقع تے میرے پیغمبر علیہ السلام نے اے باتاں ارشاد فرمائیاں جیڑیاں میں تو انو سنا رہا، بڑی توجہ نال سماعت فرمانا۔ رب نے کس طرح حرام کیتے مسلمان دے اوپر کسے دوسرے مسلمان دا، اور صرف مسلمان دا ہی نہیں کسے کافر نال فراڈ کر کے او دا مال ہتھیا کے کھانا بھی مسلمان واسطے حرام ہے، کسے مشرک نال دھوکا کر کے او دا مال ہتھیا کے کھانا بھی مسلمان واسطے حرام ہے۔
یہ ذرا اپنے ذہن صاف کر لو. بعض لوگ یورپ کے اندر جاندے نے, اوتھے بڑے بڑے فراڈ کرتے ہیں, اوتھے بڑے بڑے دھوکھے دیندے نے, بینکاں دے اندر بڑا بڑا فراڈ کرتے ہیں, اور کافراں دے جنہاں دے کول گئے ہوندے نے انہاں دا مال ناجائز طریقے نال, اس طریقے نال جنوں اسلام نے جائز قرار نہیں دیتا, انہاں دا مال ہتھ آندے نے, فراڈ کرتے نے, دھوکھا کرتے نے, اور پھر آندے کی نے او جی کافراں دا مال ہے, او تے ساڈے لئی حلال ہے, او تے جناب بت پرستاں دا مال ہے, او تے کافراں دا مال ہے, او تے اسی لے سکنے ہاں. مسلماناں دا مال نہ حق طریقے نال کھانا حرام ہے. او ایک مال بھاویں مسلمان دا ہوئے بھاویں کافر دا ہوئے, تو تے دو نمبر طریقے نال کھا رہے, تیرے واسطے حلال کیویں ہو سکتا ہے؟ مال کافر دا بھی ہوئے, اگر تو نجائز طریقے نال کھائے گا, نجائز طریقے نال کمائے گا, یہ تیرے اوپر شریعت دے احکام لاگو ہو رہے ہیں, تیرے واسطے وہ مال حرام ہو جائے گا. اس واسطے فراڈ اور دھوکھا کسے کافر نو دے کے مال کھانا یہ بھی مسلمان واسطے حلال نہیں. آؤ ذرا سنو رب دا قرآن کیویں اعلان فرما رہے ہیں. پارا دوسرا مولا فرماندے نے وَلَا تَأْكُلُوا أَمْوَالَكُمْ بَيْنَكُمْ بِالْبَاطِلِ وَتُدْلُوا بِهَا إِلَى الْحُكَّامِ لِتَأْكُلُوا فَرِيقًا مِّنْ أَمْوَالِ النَّاسِ بِالْإِثْمِ وَأَنْتُمْ تَعْلَمُونَ. اللہ فرماندے نے وَلَا تَأْكُلُوا أَمْوَالَكُمْ بَيْنَكُمْ بِالْبَاطِلِ. اے مسلمانوں تے ایمان والے ہو, تواڈے واسطے جائز نہیں کہ تسی کھاؤ اپنے مال آپس دے اندر باطل طریقے دے نال, نہ حق تے نہ جائز طریقے نال ایک دوسرے دا مال تسی کھاؤ. رب نے تواڈے واسطے اے عمل حلال تے جائز قرار نہیں دیتا. ہن باطل طریقے کیڑے کیڑے نے؟ جھوٹ بول کے کمانا باطل طریقہ ہے, دھوکا دے کے کمانا باطل طریقہ ہے, دو نمبری کر کے کمانا باطل طریقہ ہے, فراڈ کر کے کمانا باطل طریقہ ہے, کسے نو ہنیرے وچ رکھ کے کمانا باطل طریقہ ہے, سود دے ذریعے کمانا باطل طریقہ ہے, کسے دا حق مار کے کھانا باطل طریقہ ہے, کسے دا حق چھین کے کھانا باطل طریقہ ہے, بھراواں دے حق مار کے کھانا باطل طریقہ ہے, بہناں دے حق مار کے کھانا باطل طریقہ ہے, ہمسایاں دے حق مار کے کھانا باطل طریقہ ہے, کسے مسلمان نال ظلم زیادتی کر کے کھانا باطل طریقہ ہے, چوری کر کے کھانا باطل طریقہ ہے, ڈاکہ مار کے کھانا باطل طریقہ ہے, راہزنی کر کے کھانا باطل طریقہ ہے. اے جتنے بھی نجائز اور حرام شریعت نے طریقے بنا کے قرار دیتے نے, انہاں دے ذریعے جیڑا مومن مسلمان مال کما کے ہتھیا کے چھین کے کھاندا ہے, اللہ فرماندے نے لا تاکلوا اموالکم بینکم بالباطل, او باطل طریقے نال ایک دوجے دا مال نہ کھایا جے. تے نال ہی میرے رب نے ایک باطل طریقے دی وضاحت فرما دیتی ہے. کی آکھیا ہے؟ فرمایا وَتُدْلُوا بِهَا إِلَى الْحُكَّامِ, حاکماں دے کول کیس لجا کے انہاں نوں رشوتاں دے کے تے ایک دوجے دا حق نہ ماریا جے. توجہ فرمانا, اے مسئلہ رب نے قرآن دے دوسرے پارے وچ بیان کر دیتا ہے وَتُدْلُوا بِهَا إِلَى الْحُكَّامِ, حاکماں کول کیس لجا کے انہاں نوں رشوتاں دے کے لوکاں دیاں زمیناں تے قبضے نہ کریا جے. اے تھانے داراں کول کیس لجا کے انہاں نوں رشوتاں دے کے لوکاں دا مال نہ کھایا جے. اے وزیراں کول کیس لجا کے, ججاں کول کیس لجا کے, پٹواریاں کول کیس لجا کے انہاں نوں مال کھوا کے رشوتاں دے کے تے لوکاں دیاں زمیناں تے قبضے نہ کریا جے, لوکاں دا مال نہ کھایا جے.
لوکاں دے اوتے زیادتیاں نہ کرے جے، لوکاں نال ظلم نہ کرے جے۔ رب نے کیا کہ وَتُدْلُوا بِهَا إِلَى الْحُكَامِ لِتَأْكُلُوا فَرِيقًا مِّنْ أَمْوَالِ النَّاسِ بِالْإِثْمِ، تسی حاکماں کول جاندے ہو تاکہ انہاں نوں رشوتاں دے کے حق مار سکو، تسی حاکماں کول جاندے ہو تاکہ انہاں نوں رشوتاں دے کے زمیناں تے قبضے کر سکو۔ لِتَأْكُلُوا فَرِيقًا مِّنْ أَمْوَالِ النَّاسِ، تاکہ تسی لوگاں دے مالاں دا ایک حصہ کھا سکو۔ وَأَنْتُمْ تَعْلَمُونَ، حالانکہ تانوں علم ہے کہ ناجائز طریقہ ہے، یہ باطل طریقہ ہے، تانوں پتہ ہے اسی حرام کھا رہے ہیں، پھر بھی تسی اس چیز تو بچدے نہیں۔ فرمایا مسلمانوں تواڈے لیے یہ کام کرنا جائز نہیں، حلال نہیں۔ کیوں جی آج جیڑا مسئلہ رب نے قرآن وچ بیان کیتا ہے، اج یہ کام ہو رہا ہے کہ نہیں؟ جیدا ہاتھ پیندا ہے او پٹواری نو پیسے دے کے ماڑے دی زمین تے قبضہ کر دے کہ نہیں کردا؟ جیدا ہاتھ پیندا ہے او تھانے دار نو پیسے دے کے دوجے بھرا دا حق مار جاندا ہے، جیدا ہاتھ پیندا ہے او جج نو رشوت دے کے تے جناب لوکاں دیاں زمیناں ہتھیا جاندا ہے، جو لوکاں دے مکاناں تے قبضے کر جاندا ہے، لوکاں دا مال کھا جاندا ہے۔ رب آندا اے کم نہ کریا جے، اور جیڑا کم لوگاں نے کرنا سی میرے رب نے اج تو 1450 سال قبل اپنے قرآن وچ اس کم تو منع کر دیتا ہے۔ اللہ کو دعا کرو اللہ اج دے مسلمان نو اس عمل تو محفوظ فرما دے، وگرنہ جیدا ہاتھ پیندا ہے ہاں جی لوگ آندے نے اور چلو جی ساڈے کول پیسے ہے نے، اسی تھانے دار نو پیسے دیاں گے، جج نو پیسے دیاں گے، قاضی نو پیسے دیاں گے، ایس ایچ او نو پیسے دیاں گے، پٹواری نو پیسے دیاں گے، جو مرضی کروا لیں گے۔ پر اے نہیں جاندا اے ایتھوں دے قاضی نے ایک قاضی اتنے بھی بیٹھا ہے، ایتھوں دے جج نے ایک جج آسمان تے بھی بیٹھا ہے، جن نے قیامت والے دن عدالت لانی ہے، اوتھے رشوت نہیں چلنی، اوتھے رشوت، اوتھے کسی دا حق ماریا نہیں جانا، اوتھے عدل ہونا ہے، انصاف ہونا ہے۔ اوتھے کی کریں گا؟ اور جڑے رشوتاں لے کے اے رشوت لے کے کسی دے ظلم کرنا یہ بھی حرام ہے، یہ بھی باطل طریقہ ہے۔ رشوت چاہے پٹواری لے، رشوت چاہے پولیس والا لے، رشوت چاہے فوج والا لے، رشوت چاہے جج لے، رشوت چاہے جناب کوئی بھی، کوئی وابدہ والا لے، کوئی سوئی گیس والا لے، کوئی بھی محکمے والا جیڑا رشوت لے کے لوگوں دے کم کرتا ہے، رشوت دا مال کھانا بھی باطل طریق ہے۔ اور میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے، آپ فرماندے نے الراشی والمرتشی کلاہما فی النار، جیڑا ناحق طریقے نال لوکاں کولوں رشوت لے کے لوکاں دے غلط فیصلے کردا ہے تے جیڑا رشوتاں دے کے لوکاں دے حق ماردا ہے، کلاہما فی النار، اے رشوت لین والا تے رشوت دین والا دوویں جہنمی نے۔ اج تھانے میں ٹر جاؤ تے ایس ایچ او دی کرسی دے اوتے حدیث لکھی ہوندی ہے الراشی والمرتشی کلاہما فی النار، حدیث اوتے لکھی ہے، تھلے کرسی تے بیٹھ کے رشوت لے رہے ہیں۔ انا للہ و انا الیہ۔ اج کسے تاجر دی دکان تے ٹر جاؤ اتنے حدیث لکھی ہے من غشنا فلیس منا، جیڑا سانو دھوکھا دے او ساڈے وچوں، اتنے حدیث لکھی ہے، تھلے بہ کے 2 نمبر شامہ 1 نمبر بنا کے بیچنا پیا۔ حدیث دی آڑ وچ لوکاں نو دھوکھا دتا جا رہا ہے۔
حدیث دی آڑ میں لوگوں کا فراد کیتا جا رہے ہیں. انا للہ و انا الیہ راجعون. کیوں جی ایج ہوندا کہ نہیں ہوندا؟ اتنے حدیث لکھی ہے، اتنے قرآن دی ایت لکھی ہے، اعدلوا ٹر جانا عدالت دے اندر. اتنے جناب اتنے ایت لکھی ہے قرآن دی، اعدلوا او ایمان والےو عدل کرو. تے تھلے رشوتاں لے کے قاتل نو چھڑیا جاندا ہے، مقتول نو ظلم زیادتی کیتی جاندی ہے. اتنے قرآن دیاں آیتاں لکھیاں نے عدل کرو. ایت دے تھلے بہ کے عدل تے انصاف دے پرخچے اڑائے جاندے نے. آج دے مسلمان دا حال، اج دے مومن دا حال. آندے نے انہیاں بارشاں اسلام آباد لڑ گیا ہے. اسلام آباد جو ہوندا کی کو جے اے نہیں جے پتا روڑے نہ تے عورت رحمت ہوے اور رب دیاں رحمتاں آن ساڈے تے کہ عذاب آن ساڈے کرتوت کیویں دے نے. اساں تے قرآن دیاں آیتاں نال بھی مذاق کیتا، اساں نبی پاک دیاں حدیثاں نال بھی مذاق کیتا. رب کہندا اے جائز نہیں، رب کہندا اے جائز اے باطل طریقے نے. انہاں باطل طریقے نال کسے مومن دا مال کھانا ناجائز اور حرام ہے. قرآن دا ایک اور مقام سنو، اے دوسرا پارہ ہے اور رب دے قرآن دا تیسرا پارہ جے. اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں. اللہ فرماندے نے اللہ فرماندے نے اے ایمان والےو ایک دوجے دا مال نہ حق تے ناجائز طریقے نال نہ کھایا کرو. ایک دوجے دا مال ناجائز تے نہ حق طریقے نال نہ کھایا کرو. اللہ پھر جائز طریقہ کہڑا ہے؟ فرمایا الا ان تکون تجارت حاضرۃ تدیرونها بینکم. ہاں تجارت دا طریقہ حلال ہے، پیسے دیو، چیز لو، چیز صحیح بیچو، صحیح طریقے نال قیمت ہوتی وصول کرو، جھوٹ نہ بولو، فراڈ نہ کرو، دھوکہ نہ دیو، دو نمبری نہ کرو. تجارت حلال اور جائز طریقے دے نال جیڑا انسان مومن مسلمان کر دے او دا مقام کنا ہے، او دا عدر کنا ہے. میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے، فرمایا التاجر الصدوق الامین. او تاجر جیڑا سچ بول کے تجارت کرتا ہے، او تاجر جیڑا امانت داری نال تجارت کرتا ہے، بددیانتی نہیں کرتا، خیانت نہیں کرتا، جھوٹ نہیں بولتا، فراڈ نہیں کرتا، دھوکہ نہیں دیندا، دو نمبری نہیں کرتا. فرمایا صادق الامین جیڑا تاجر ہے اللہ دے نبی جی انہوں کی ملے گا؟ فرمایا قیامت والا دن ہوئے گا مع النبیین والصدیقین والشہداء. اللہ قیامت والے دن اس تاجر نو اپنے نبیاں تے صدیقاں تے شہیداں دا ساتھ عطا فرما دیں گے. اے ہے حق طریقے نال صحیح طریقے نال تجارت کر کے مال کمانا، حلال مال کمانا. اینا اجر، اینا اچھا مقام اور مرتبہ ہے. ناجائز طریقے نال مال کما کے کھانا حرام ہے، اور حرام یہی اے دے نال کوئی عبادت بھی قبول نہیں دے ہوندی. اللہ نے قرآن دے اندر اور میرے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے حدیث میں وضاحت فرما دیتی ہے کہ جیڑا بندہ لقمہ حرام کھاندا ہے اللہ او دا حج بھی قبول نہیں کرتا. اسی تے حق مار کے زیادتیاں کر کے ظلم کر کے لوکاں دا مال کھو کے حج کرن ٹر پینے آ. میرے پیغمبر علیہ السلام نے فرمایا ایسا حرام خور بندہ جدو بیت اللہ جاندا ہے تے جا کے آندا نا لبیک اللہم لبیک، تے اگو پتہ آواز کی آندی ہے لا لبیک، اور تیری کوئی حاضری نہیں. اللہ کیوں؟ فرمایا تیری غذا حرام دی،
تیرا کھانا حرام دا، تیرا پینا حرام دا، تیرا جناب روک آنا سفر کرن دا خرچہ حرام دا، تیرا لباس حرام دا، فَأَنَّا يُسْتَجَابُ لِذَالِكَ جدو ہر شے حرام دی کھادی تے پیتی آ، ہر شے حرام دی کما کے تے خرچ کر کے آئے، دس میں تیریاں حج تے عمرے تے دعاواں کیویں قبول کراں؟ حرام خور دی کوئی عبادت قبول نہیں ہے۔ اس واسطے میرے نبی نے فرمایا لوگو ان دماءکم و اموالکم علیکم حرام کا حرمت یومکم ھذا فی شہرکم ھذا فی بلدکم ھذا، اللہ نے تہاڈا خون اور تہاڈے مال ایک دوسرے تے انجی حرام کر دیتے ہیں جویں اج دا دن حرمت والا ہے، جویں مہینہ حرمت والا ہے، جویں شہر مکہ حرمت والا ہے۔ اے خطبہ میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آج اساں نبی پاک دے خطبے بھلا دیتے نہیں، آج اساں نبی پاک دیاں تعلیمات فراموش کر دیتیاں نے، آج سانو دوجیاں تیجیاں دیئے بڑے اقوال یاد نہیں یاد تے رسول اللہ دا فرمان یاد نہیں، آج دوجیاں تیجیاں دے اقوال زرین بڑا یاد نہیں یاد تے اللہ دا قرآن یاد نہیں، نبی پاک دا فرمان یاد نہیں، جس نال نجات ہونی ہے۔ آؤ میں اگے لے کے چلا، میرے پیغمبر علیہ السلام نے اور اپنے خطبے کے اندر کی فرمایا ہے، حضرت عن کرنا، آپ فرماندے نے الا کل شیء من امر الجاہلیت تحت قدمی موضوع، فرمایا او لوگو سنو میں جاہلیت دے سارے کم اج اپنے پیر تھلے سٹ رہا ہوں، آج تو بعد جہالت والا کوئی کام کرنا بھی جائز نہیں۔ ایک حدیث میں چاہتا ہے نبی پاک علیہ السلام نے فرمایا کچھ ایسے جہالت والے کام نے جڑے لوگ چھڈن گے نہیں، اللہ دے نبی وہ کہڑے کام نے جہالت والے جڑے لوگوں نے نہیں چھڈنے؟ فرمایا ایک اپنے حسب نسب تے فخر کرنا، اسی فلانے خاندان دے ہاں، اسی فلانی برادری دے ہاں، اپنے نسب تے فخر کرنا، حسب تے فخر کرنا ایک جہالت والا عمل ہے۔ اور دوسرا دوسرے دے نسب تے تان کرنا، چل موچیا، چل جلایا، میں مثال دے رہا، معاف کرنا میں کسی نو کوئی ہٹ نہیں کر رہا، تواڈے معاشرے دی مثال دے کے تانوں سمجھا رہا ہوں۔ فرمایا بھی جاہلیت والا عمل ہے، لوگ انہوں نہیں ترک کرن گے، کیوں جی آج دوویں کام ہے نے کہ نہیں؟ اپنے حسب اسی فخر کرنے کہ نہیں؟ بھاوے پلے کھ نہ ہوئے اسی جٹ نہیں ہاں، بھاوے جٹاں دی کرتوت ایک نہ ہوئے اسی بٹ نہیں ہاں، اسی راڑے ہونے ہاں، بھاوے کم چولا نے کرے۔ اللہ اللہ فرمایا حسب تے فخر، نسب وچ تان، دوجیاں نو نیچ دکھانا، تسی فلانے ہوندے ہو، تسی فلانے ہوندے، تے تیجا کام فرمایا مرنے تے نوحہ کرنا، مرنے تے کیوں جی اج ہوندا ہے کہ نہیں؟ آ رہا جی نا محرم، اوے آ رہا نا محرم، ایسے کام واسطے لوکاں نے نو خاص کر لیا، پٹن والیاں پٹنے کنوں 1400 سال پہلے شہید ہوئے حضرت حسین رضی اللہ ہو، حالانکہ میرے نبی نے فرمایا 3 دن تو بعد کسے واسطے سوگ کرنا جائز نہیں، یہ 1400 سال بعد بھی پٹ جائے حضرت حسین رضی اللہ عنہ۔ اے میرے پیغمبر دا فرمان ہے لوگ ترک نہیں کرن گے، آج بھی نوحہ ہو رہے ہیں، آج بھی لوگ پٹ رہے ہیں، اور اینو ثواب سمجھا جاندہ ہے، اینو عبادت سمجھا جاندہ ہے، حالانکہ سراسر میرے نبی دے فرمان دی مخالفت ہے۔
حدیث رسول دی مخالفت ہے۔ اور اگلی گل بھی آئیے تو میں کر دیا، نوحہ کرنا بھی حرام ہے تے نوحہ سننا بھی تے نوحہ ویکھنا بھی۔ اور برائی کرن والا تے برائی ویکھ کے چپ رہن والا دونوں برابر ہوندے نے کہ نہیں؟ وہ بولو، تے نوحہ کرنا جرم ہے، نوحہ کرنا حدیث دی مخالفت ہے، تے ریڈیو تے ٹیپ تے ٹی وی تے سننا جائز ہے، اور جلوساں جا کے ویکھنا جائز ہے۔ جنہ پٹن والے مجرم اونا ویکھن والے مجرم، جنہ پٹن والے مجرم اونا سنن والے بھی مجرم۔ اللہ سانو سمجھ عطا فرمائے۔ نبی پاک فرماتے نے لوگوں میں جاہلیت والے کم اپنے قدم تھلے دے رہے ہیں۔ کی مطلب؟ آج تو بعد جاہلیت والا کوئی کام کرنا جائز نہیں، سوائے انہاں کما تو جنہاں نو اسلام جائز قرار دے وے۔ پہلا بھی وہ ہے سن، اسلام نے انہاں نو جائز رکھے ہے، وہ تے ٹھیک ہے۔ اس تو علاوہ باقی جاہلیت والے سارے کم اج میں اپنے قدم تھلے دے رہا، میں انہاں نو مٹا رہا، میں انہاں نو ختم کر رہا۔ تے نال ہی میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے پہلا فرمایا دو خون بہانا حرام ہے اور نہ حق طریقے نال مال کھانا حرام ہے۔ تے پھر میرے پیغمبر نے اپنے گھر تو گل شروع کی ہے، اپنے گھر تو کام شروع کیتا ہے۔ کی آخیا میرے مصطفیٰ علیہ السلام نے؟ سننا روایت صحیح مسلم دیجئے، نبی پاک علیہ السلام فرماندے نے وَدِمَاءُ الْجَاهِلِيَّةِ مَوْضُوعَةٌ وَإِنَّ أَوَّلَ دَمٍ أَعْظَمُ مِنْ دِمَائِنَا دم ابن ربیعہ ابن الحارث کان مسترضعا فی بنی سعد فقتلته حذیل وربا الجاہلیت موضوع واول ربا عزا ربانا ربا عباس ابن عبد المطلب فإنه موضوع كله۔ آپ فرماندے نے لوگوں میں ایک دوجے دا خون بہانا حرام کیتا ہے تے آؤ میں اپنے گھر تو کام شروع کرا۔ سونے کیویں؟ فرمایا ساڈے بنی سعد دے قبیلے دا جیڑا بندہ قتل ہویا جاہلیت دے دور دے اندر جنوں حذیل نامی بندے نے قتل کیتا سی، اج میں او دے خون نو اپنے قدم تھلے رکھنا، او دے خون دا بدلہ اج نہیں لیا جائے گا، میں جاہلیت دے سارے خون معاف کرنا، اج تو بعد جاہلیت دے خونہ دا بدلہ اسلام دے اندر آ کے نہیں لیا جائے گا، میں جاہلیت دے قتل سارے معاف کرنا۔ میرے پیغمبر علیہ السلام نے سب تو پہلا اگر خون معاف کیتا ہے تے اپنے خاندان دا خون معاف کیتا ہے۔ اگے چلو نبی پاک فرماندے نے مال کھانا بھی نہ حق طریقے نال حرام ہے تے آپ فرماندے نے لوگوں وربل جاہلیت موضوع جاہلیت والے سود بھی میرے قدمہ دے تھلے میں۔ آج تو بعد کسے واسطے سود کھانا بھی جائز نہیں۔ کوئی کہہ سکتا ہے کہ جی جیڑا سود اساں پہلا طے کیتا ہے او تے لے لئیے، ہاں بعد میں تینوں حرام سمجھ لگے۔ نبی پاک فرماندے ہیں نا نا میرے چاچے عباس بن عبد المطلب رضی اللہ تعالی عنہ لوکاں نو قرضہ دیندے سن تے انہاں کولوں سود وصول کردے سن۔ اج میں سود نو حرام کر رہا تے میں اعلان کرنا میرے چاچے عباس نو جنے جنے سود دینے میں سارا ہی معاف کر چھڑے۔ میرا چچا عباس کسے کو لو آج تو بعد سود وصول نہیں کرے گا۔ اپنے خاندان دا قتل بھی میرے نبی نے معاف کر دیتا، چاچے عباس دے سود نو بھی میرے نبی نے ختم کر دیتا۔ فرمایا کوئی میرے چاچے نو سود نہیں دے گا، پاوے پہلا طے ہویا ہے، پاوے پہلا گل بات ہوئی ہے، مگر آج تو بعد کوئی سود نہیں دے گا، کوئی سود نہیں لوے گا۔ اے سود میرے نبی نے کی کیتا ہے نو بولو حرام کیتا ہے۔ اور پتہ جدا جرم کنا کوئے، ایدہ گناہ کنا کوئے، رب دا قرآن ذرا سماعت فرمانا، تیسرا بار ہے
اللہ فرماتے ہیں الذین یاکلون الربا لا یقومون الا کما یقوم الذی یتخبطہ الشیطان من المس. فرمایا جڑے لوگ سود کھاندے نے اے لوگ کدی بھی اپنے قدماں تے کھڑے نہیں ہو سکن گے. اے لوگ کدی بھی اپنے قدماں تے کھڑے نہیں رہ سکن گے. اے دا ایک مطلب تے اے ہے کہ دنیا دے اندر اے کدی قدم نہیں جما سکن گے, ہمیشہ خسارے چ رہیں گے, گھاٹے رہیں گے, نقصان رہیں گے. اور میں دعوے نالے بات کرنا جیڑا سود خور ہے او اگر اج بڑا امیر ہے کل او دن آن والا ہے. اگر انہیں سود نو ترک نہ کیتا اور روڑاں دے اتے پھرے گا, فقیر بن جائے گا, او دا مال ختم ہو جائے گا, گھاٹے پہ جان گے, نقصان ہو جان گے, تباہ ہو جائے گا, برباد ہو جائے گا. کیونکہ میرے رب دی کئی بات کدی غلط ہو سکتی نہیں ہو سکتی. سود خور دنیا بھی خسارے چھے اور قیامت والے دن بھی خسارے چھے ہوئے گا. کیونکہ میرے تتوادے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت والے دن اے سود خور بڑے بڑے پیٹ لے کے آؤں گے, موٹے موٹے ٹڈا والے بن کے آؤں گے, اینا کلوں کھڑیاں نہیں ہویا جائے گا, اے زمین تے گر جان گے. اللہ دے حکم نال اینا نو فرعونی جانوران دے پیران دے تھلے رون دیا جائے گا. میرے پیغمبر نے ایک منظر رب نے بخایا, ایک دریا ہے خون دا, اس دریا دے اندر ایک بندہ ہے, وہ ہاتھ پیر مار کے کنارے والا ہوندا ہے تے فرشتہ پتھر پھڑدا ہے تے او دے سر وچ دے ماردا ہے, اور پھر درمیانے ٹر جاندا ہے, پھر ہاتھ پیر مار کے کنارے وال جاندا ہے, فرشتہ پھر پتھر ماردا ہے اور پھر دریا وچ جا کے ڈوب جاندا ہے. جبرائیل علیہ السلام نے پوچھا جبرائیل کون ہے؟ فرمایا محبوبہ تواڈی امت دا سود خور ہے. اے کون ہے؟ سود خور جیڑا لوکاں دا خون چوسدا سی. اج کنے او مذہب دے ٹھیکیدار بن کے بیٹھے نے جیڑے لوکاں نو سود تے قرضے دے رہے ہیں, لوکاں نو قرضے دے کے سود وصول کر رہے ہیں. سانو پوچھتے ہیں او جی بینک دی نوکری کرنی جائز ہے؟ اور بینک دے وچ جڑے لوگ قرضے لے کے پھسے نے انہاں نو پوچھ کے ویکھو, قرضہ تھوڑا ہے, سود چوک ہے. اور جیڑا ادارہ لوکاں دا خون چوسے, سود کھائے, سود لوے. میرے پیغمبر علیہ السلام نے فرمایا لعن رسول اللہ صلی اللہ علیہ وسلم آکل الربا وموکلہ وکاتبہ وشاہدیہ وقالہم فیہ سواء. نبی پاک نے لعنت فرمائی. کی فرمائیے؟ ذرا سارے گج کے بولو, کی فرمائیے؟ لعنت فرمائیے. محبوبہ کنہ تھے؟ فرمایا سود کھان والیاں تھے, سود کھلان والیاں تھے, سود لکھن والیاں تھے. آج جڑے سودیاں دے جناب منشی بن کے بیندے نے, اور جی اسی تے تنخواہ لے رہے ہیں, لکھنا کیے پہ سودی معاملات لکھنا پیا. نبی پاک فرماندے نے لعنت ہے او دے تے جیڑا سود کھاندا ہے, جیڑا سود کھلاندا ہے, جیڑا سودی معاملات نو لکھ دے تے جیڑا سودی معاملات تے گواہ بن دے. اور فرمایا ہم فی سواؤن, اے جرم وچ سارے برابر دے شریک نے. جنہ کھان والے نو جرم, اونا کھلان والے نو جرم, اونا ہی لکھن والے نو جرم, اونا ہی گواہی دین والے نو جرم. اور میرے پیغمبر نے فرمایا سود دے کئی درجے نے, اونا بھی جو سب تو ادنا درجہ, سب تو چھوٹا درجہ پتہ کی ہے؟ فرمایا انجے جمیں کوئی اپنی سکی ماں نال نکاح کر دے. سود دا سب تو چھوٹا درجے دا گناہ این ہے جمیں کوئی اپنی سکی ماں نال نکاح کر دے, زنا کر دے.
इंज समझ लो हाँ एक चवानी सूद कोई खांदा है, सब तो छोटा दर्जा। अजकल की करंसी के हिसाब नाल सब तो छोटा नोट ठीपा केड़ा है? 1 रुपये का। चलो 1 रुपया ले लो, 1 रुपया जेड़ा सूद खांदा है सब तो छोटा यही होया ना। पर मैं ओदा जुर्म इंजे जिवें मां नाल ज़िना करदा है। ते जेड़ा भर झोलियां खांदा है, लखां खांदा है, करोड़ां खांदा है। अल्लाह साडी इस कौम नूं सूद तो बचा, अल्लाह इस कौम नूं सूद दी लानत तो महफूज फरमा। आप पाकिस्तान जेड़े कर्जियां च दबिया है ते निकल ही नहीं पा रहा, इसदी वजह की है? सूद ही तो वजह है। सूद दर सूद पैंदा जा रहा है, उन्ना करदा नहीं जिन्ना सूद देना है। और मेरे रब ने यहूदियां उत्ते सूद की वजह तो लानत की है कुरान दे अंदर। एक काम किन्ना दा सी? यहूदियां दा। उदों भी वही करते सन ते अज भी वही करते, मुसलमान भी उन्होंने नाल लग पे। फिर सानू आंदे ने ओ जी इस्लामी बैंक, इस्लामी। मैं क्या केड़ा इस्लामी? ए जी फैसल बैंक इस्लामी, ए जी मिजान बैंक इस्लामी, ए जी ओ थे इस्लामी बैंक। मैं क्या उथे कानून उसूल केड़े चलते ने? जेड़े कानून हबीब बैंक दे ने वही कानून इस्लामी बैंका कहलवान वालियां में नहीं चलते। इन्हां सारे बैंकों का कंट्रोल किन्ना कोल है? यहूदियां कोल। यहूदियां दे बैंकों दे विच तू भावें ना इस्लामी रख, तू सूद तो बच किवें सकना? उन्हां दे तेरे अंग अंग नूं सूद विच जकड़े है। तू केड़ी भुल च लगा फिर? इस्लामी बैंक, इस्लामी। इत्थे कोई इस्लामी नहीं, क्योंकि कानून सारे बैंकों का एक है, इस वास्ते सारे गैर इस्लामी। कोई हुण पूछेगा ओ जी फिर असी की करी, साड़ी मजबूरी है। भाई मजबूरी के तहत ठीक है, फामाने सुर्रा गैरा बाग मलादिन। तेरा अगर काम नहीं चलता बैंक तो बगैर तो ठीक है, तेरी मजबूरी है। वगैरना बगैर मजबूरी तो बैंकों च पैसा रखना और तो मुनाफा लेके खाना हराम है। तेरी मजबूरी है तो करंट अकाउंट खुलवा ले। जिस अकाउंट तेरे पैसे जो कटौती होंगी है तेनों लभदा कख नहीं। अगरचे करंट अकाउंट भी सूद दे विच मददगार बंद है, लेकिन कम अज कम बंदा हराम खान तो बच जाता है मजबूरी के तहत। बाकी मसला ये है सूद हराम है किसी भी शिकल किसी भी सूरत। और मेरे नबी ने हिज्जतुल विदा के खुतबे च सूद नूं अपने कदमां थले रोक दिता है और फरमाया सब तो पहला मैं अपने चाचे अब्बास का सूद माफ करना। घर तो मेरे नबी ने काम शुरू किया। अगे की फरमाया? आप फरमाते ने फत्तकुन निसा। अल्लाह वल्लाह फरमाया फत्तकुल्लाह फिन निसा फइन्नकुम अखज़्तुमूहुन्ना बिअमानिल्लाह वस्तहलल्तुम फुरूजहुन्ना बिकलिमतिल्लाह। फरमाया ओ लोगों एक गल मेरी होर भी सुन लो, हजरत ध्यान नाल जाग के सुनिया जे। आज जेड़े बामा खलियां कर करके आंदे ने हम औरतों के हकूक की जंग लड़ रहे हैं, हमारे मुआशरे में औरतों को हक नहीं मिलता, हमारे मुआशरे में औरतों के साथ ज्यादती होती है, जुल्म होता है, ये होता है वो होता है। वह सब फराडिये ने ये औरतों के हक की जंग नहीं लड़ते, ये औरतों तक अपनी पहुंच करने वास्ते लड़ते रहे पे कि किसी तरीके औरतों तक साड़ी पहुंच हो जाए, असी जिथे मर्जी बदकारी का बाजार गर्म करिए, जिथे मर्जी जिना का बाजार गर्म करिए, सानू कोई पूछने वाला ना हो। आ सुनिया नहीं जे, पढ़िया नहीं जे। आ पिछे औरत मार्च करने वालियां में एक औरत जेड़ी सर करता उन्होंने और औरत मार्च कर रही है कि जनाब औरतों के हकूक चाहिए, हमें आजादी चाहिए। और आजादी लैन तुरी घरों नशी
اپنے یار دے کول گئی اوتھے کو 5-7 دن رہی انہیں مار چھڑیا دھون بھی لا چھڑی ہے سر وکھرا کر چھڑیا ہے ایس آزادی واسطے لڑدیاں پھر دیاں جی دیا سانو آزادی آزادی لے بیٹھی ہے کرو نسیے اپنے سجن کو گئی ہے اوتھے کو 5-7 دن رہی ہے کوئی کسی گل تے اختلاف ہویا جھگڑا ہویا ہے انہیں مار چھڑیا دھون لا چھڑی ہے سر تن نالوں وکھرا کر چھڑیا روڑا پہ ہے میڈیا دے اوپر اے آزادی مانگ دیا اے وگرنا اللہ ذوالجلال دی قسم جنہ کو حق عورت نو اسلام نے دیتا ہے اینا کسے مذہب نے نہیں دیتا اب دیکھو میرے پیغمبر حجۃ الوداع دے خطبہ فرما رہے ہیں فاتقوا اللہ فی النساء اور لوگوں اللہ کو لو عورتاں دے معاملے چ ڈر جایا جے عورتاں دے معاملے چ اللہ کو لو ڈر جایا جے کی مطلب انہاں نال ظلم نہ کریا جے عورتاں تے زیادتیاں نہ کریا جے انہاں دیاں حق تلفیاں نہ کریا جے انہاں دے حق نہ ماریا جے انہاں دے نال ظلم زیادتیاں نہ کریا جے کیونکہ تسا انہاں نال نکاح کیتا ہے اللہ دے نام تے اگر تسا انہاں دیاں شرمگاہاں نو اپنے لئی حلال کیتا ہے اللہ دے نام تے جس نام تے تسا انہاں نو اپنے نکاح وچ لے آندا ہے جس نام تے تسا انہاں نو اپنے لئی حلال کیتا ہے اس نام والی ذات رب کولوں ڈر جایا جے عورتاں نال ظلم نہ کریا جے عورتاں نال زیادتی نہ کریا جے ایک صحابی آیا میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول آندا سونیا عورتاں دے کی حق نے مرداں دے اوتے تے میرے پیغمبر علیہ السلام کی فرماندے نے آپ فرماندے نے انہاں نوں وی او کھواؤ جو آپ کھاندے ہو انہاں نوں وی او پلاؤ جو آپ پیندے ہو انہاں نوں وی اونج دا لباس پہناؤ جویں دا آپ پاندے ہو میرے پیغمبر فرماندے نے بیبییاں دے تواڈے تے حق نے لباس انہاں دی تواڈے ذمہ داری ہے انہاں دا کھانا تواڈی ذمہ داری ہے انہاں دا پینا تواڈی ذمہ داری ہے انہاں دیاں ضروریات زندگی تواڈی ذمہ داری ہے انہاں دا کام نہیں کہ باہر جا کے کاروبار کرن باہر جا کے کمائیاں کرن باہر جا کے محنت مزدوریاں کرن اور عزت والی شے ہے اونوں گھر وچ رکھو او دے رزق دا تو ذمہ دار ہے او دے کھان پین دا تو ذمہ دار ہے او دے لباس دا تو ذمہ دار ہے او دیاں ساریاں ضروریات دا تو ذمہ دار ہے تو او دے نال نکاح کیتا ہے اونوں بیوی بنایا ہے او گھر رہے گی او دیاں کھان پین دیاں لباس دیاں ضرورتاں تو پوریاں کرے گا اور میرے پیغمبر نے فرمایا کدی اختلاف ہو جاندا ہے جھگڑا ہو جاندا ہے تے سونیا پھر کی کرنا ہے فرمایا لا تضرب الوجہ بی بی نو چہرے تے نہیں مارنا بی بی نو چہرے تے نہیں مارنا ولا تکبہ انہوں گال گلوچ نہیں کرنی انہوں مندہ نہیں بولنا میں دبا نے کے بھی کرنا انہوں پچھلی آندے تانے تے مینے بھی نہیں دینے نکاح تو بی بی نال کیتا ہے کہ وہ بھی ماں نال بھائی نکاح کدے نال کیتا ہے بی بی نال تے تانے انہوں مارنے وہ دی ماں دے تانے مارنے وہ دے پراواں دے لا تو کبے اپنی بیوی نو برا بلا نہیں کہنا گال گلوچ نہیں کرنی ولا تہجر الا فی البیت اگر ناراضگی ہو جائے تے گھروں باہر ناراضگی بھی کتنے رکھنی ہے گھر دی چار دیواری وچ یہ حقوق کدے بیان ہو رہے ہیں عورت کون بیان کر رہے ہیں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسلام بیان کر رہے ہیں ایتھے بھی میرے نبی نے حجۃ الوداع دے خطبے بھی فرمایا کہ بیبیاں نو مارنا نہیں ہاں اگر کوئی بے حیائی دا کام کرے اگر کوئی برا کام کرے نافرمانی والا کام کرے فرمایا اگر مارن تک نوبت پہنچ جاندی ہے تے پھر بھی انج دا مارنا ہے جدے نال ہڈی پسلی نہیں توڑنی غیر مبرہن ایسا نہیں مارنا کہ
کہ جہد نال گہرے زخم آن، جہد نال پچیدہ زخم لگن، وہ دا مطلب کی ہے کہ ماڑا موٹا ٹول ٹپا اگر کرنے دی لوڑ پہ جائے کر سکتے ہو، یہ تو زیادہ نہیں مار سکتے. اسلام نے منع کیتا ہے اور فرمایا عورتوں واسطے بھی ضروری ہے. اللہ دے نبی کی فرمایا انہاں لئی ضروری ہے وے کہ اپنے خامن دی غیر موجودگی چ اس بندے نو گھر نہ واڑن جہدا خامند آنا پسند نہیں کرتا. یہ دا مطلب پتہ جے کی ہے؟ نبی پاک نے جڑے لفظ استعمال کیتے نے نا، اور لفظ یہ نے فرمایا انہاں بیبیاں دے ذمے اے وے والاکم علیہن اللہ یوتینا فروشکم احدن تکرہونہ، پر میں بیبیاں دے ذمے اے وے کہ اپنے خامن دے بستر تے کسے دوجے نو نہ آن دین. کی مطلب کہ کسے نال لوک کے یاریاں نہ لان. خامد کاروبار تے گیا تے اے پیچھے عیاشیاں اڑا دی پھر دی. خامد مزدوری کرن گیا اے پیچھے یار بھگتان دی پھر دی ہے. اسلام نے منع کیتا ہے. تے اے جڑیاں بیبیاں نعرے مار دیاں پھر دی نے اے کو جی تے چاہندیاں نے، آندیاں نے خامد ساڈے نال اگر مخصوص تعلق بھی قائم کرے تے ساڈی مرضی نال، ساڈی اجازت تو بغیر. حالانکہ نبی پاک نے فرمایا خامد بی نو اپنے بستر تے بلائے، بی نہ جائے تے ساری رات فرشتے لاپتا باندھے نے. اے اسلام دے بالکل الٹ تقاضے کر دیاں نے. اے دا مطلب ہے اے عورت دے حقوق نہیں چاہندیاں، اے عورت نو بدکاری تے زنا دے بازار وچ پہنچانا چاہندیاں نے. اللہ ساری قوم نو سمجھ عطا فرما دے، اللہ ساری قوم نو ہدایت نصیب فرما دے. اور میرے پیغمبر نے اگے کی فرمایا ہے، آخری گل کر کے بات ختم کرا، خطبہ تے بڑا لمبا ہے، وقت ختم ہو گیا ہے. میرے پیغمبر علیہ السلام فرماندے نے وَقَدْ تَرَكْتُ فِيكُمْ مَا لَن تَزِلُّوا بَعْدَهُ إِنِ اعْتَصَمْتُمْ بِهِ كِتَابَ اللَّهِ. اور لوگوں میں دنیا تو ٹر جانا ہے، میں تواڈے اندر ایک کتاب چھڈ کے جا رہا ہوں. کیڑی کتاب؟ بولو کیڑی کتاب؟ جیڑی اسی پڑھ دیں گے. میں دنیا تو ڈر جانا ہے، تواڈے اندر ایک کتاب چھڈ کے جا رہا ہوں. جب تک اس کتاب نو تھامے رکھو گے لن تزلو، تسی گمراہ نہیں ہوو گے. آج ذرا کو تھوڑا جہا پتا کرو، ہاں لوگوں کو پوچھو دسو کنے لوگ نے جنہوں نے اتوں ویکھ کے قرآن پڑھنا ہوتا ہے. ترجمہ دے بعد دی گل ہے، تفسیر تشریح دے بعد دی گل ہے، قرآن نو سمجھنا دے بعد دی. کنے لوگ نے جنہوں نے اتوں ویکھ کے قرآن پڑھنا ہوتا ہے. تے اسلام دے ٹھیکیدار بنے بیٹھے نے، جتھے کدھر گل ہوے انج گل کرتے ہیں جویں انہاں نالوں ود کے اسلام دی کسی نو سمجھ ہی کوئی نہیں. تے قرآن اتوں ویکھ کے پڑھنا نہیں آوندا. اے سوشل میڈیا دے پچھلے دن ایک بندے نے مختلف جگہ تے لوکاں کولوں انٹرویو لیا تے انہیں سوالات کیتے تے لوکاں جڑے جواب دیتے، یقین منو ویکھ کے بڑا دل نو تکلیف ہوئی کہ آ مسلمان معاشرہ، آ مسلمان معاشرہ. انہیں سوال کیتا اے جڑی قربانی تسی کردے ہو کرنی جو؟ نہ کہ جی بالکل کرنی، ہر سال کردے جی بالکل ہر سال کرنے. انہیں کہا یہ قربانی کہڑے نبی دی سنت ہے؟ کوئی آندا حضرت آدم علیہ السلام دی. انا للہ، کوئی کسی نبی دا نام لے رہا، کوئی کسی نبی. اے مسلمان معاشرہ تے باہر انج جناب ٹر ٹر کر کے مولویاں دے اوتے چڑھتے ہیں کہ جویں انہاں نال وڈا اسلام دا ٹھیکیدار ہی کوئی نہیں. تے اے نہیں پتا کہ قربانی کیڑے نبی دی سنت ہے. وہ ایک اور انٹرویو وہ کسی نے پوچھا نماز رکھتا نماز دیا رکھتا کنیاں نے؟ عید دی نماز جی یاد، عید دی نماز جی. انہوں نے کہا عید پڑھن جانا جائے، نماز دیا رکھتا. کوئی آدھا 6، کوئی آدھا 4، کوئی ایک آخر 20. وہ انٹرویو لینا آتا یا خدا دا واسطہ تو عید تو بھی لوگوں کو بجاؤ میں ہوں. لوگوں سن لیا 20 رکعتاں نے کہ عید پڑھن بھی نہیں جانا. یعنی اینا نہیں پتا مسلمانوں کہ عید دیا رکعتاں کنیاں تے عید ہر سال پڑھتے جی.
اور خدا دا واسطہ جے کنا کو دور جانا جے اسلام تو، کنا کو دور جانا جے قرآن تو، کنا کو دور جانا جے میرے نبی دے فرمان تو. کیڑی جہالت دی زندگی جی رہے ہو، کیڑی جہالت دی موت مرنا جے. آ جاؤ قرآن تے کٹھے ہو جاؤ، میرے نبی دے فرمان تے کٹھے ہو جاؤ. اور ساری دعوت اللہ ذوالجلال دی قسم ہے، ایک ہاتھ قرآن پکڑ لو، دوجے میرے نبی دا فرمان پکڑ لو. ایدے چھی نجات ہے، ایدے چھی کامیابی ہے، ایدے چھی کامرانی ہے. اللہ منت وانو صحیح مانے مسلمان بنن دی توفیق عطا فرمائے. سبحان ربک. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. کسے لکھے ہے ہمارے عزیز خالد مرزا بہت بیمار ہیں، دعا کی درخواست ہے. اے کرکے حافظ محمد عثمان کے ماموں وفات پا گئے، ان کی مغفرت کی دعا کریں. ساڑھے شیخ طلعت صاحب دے بھائی بیمار، انہوں نے آپریشن ہے، دعا کرو اللہ انہوں نے صحت کاملہ عاجلہ عطا فرمائے. جن نے بیماراں واسطے دعا دی درخواست کی تھی گئی ہے، کئی ساتھیاں نے پریشان لوگاں نے دعا دی درخواست کی تھی. ایک بھائی کسی نے چاول دے بیٹھا ہے تے او پیسے نہیں پہ ملتے، دعا کرو اللہ او دے اس مسئلے چ آسانی پیدا فرما دے، اور بھائی پیسے دین والے نو اللہ سمجھ دے کہ او دے پیسے ادا کر دے. اے دعاواں نے پریشاناں واسطے، بیماراں واسطے، فوت شدگان واسطے قبولیت دا وقت ہے. آؤ دعا کری اللہ ساڈے بیماراں نو صحت کاملہ عاجلہ عطا فرما. اللہ جڑے مسلمان مومن فوت ہو گئے نے انہاں دی مغفرت فرما. اللہ انہاں دے درجات اپنے ہاں بلند فرما. الہ العالمین جڑے کسی بھی معاملے پریشان نے اللہ انہاں دی پریشانی دور فرما. دکھیاں دے دکھ دور فرما، تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما. مقروضاں دے قرضے اپنی جناب تو ادا فرما. بے اولاداں نو اللہ نیک اولاد نصیب فرما. اولاداں والے دیاں اولاداں نو ماں باپ دی اکھاں دی ٹھنڈک بنا. اللہ ساڈیاں اولاداں نو ساڈے لئی تے سانو اپنے ماں باپ لئی صدقہ جاریہ بنا. اللہ جیڑا جیڑا جو جو تمنا و آرزو لے کے آیا ہے میرے اللہ دی ہر قسم دی نیک تمنا آرزو پوری فرما. اللہ جیڑے تیرے اس گھر نال کسے قسم دا بھی تعاون کرتے نے اللہ انہاں دی محنتاں انہاں دا تعاون اپنی بارگاہ قبول فرما. ایک فیملی نے ساری مسجد نو ایک چلر دیتا ہے. کنا؟ ایک چلر. تے ہن میں رات کل آیا، کل دعا کرو جنہ دیتا ہے اللہ قبول کر لے. اللہ انہاں واسطے جنت دیاں ٹھنڈیاں ہواواں انہاں نصیب فرمائے. پر ہن میں سوچی پیا انہوں لائیے کیڑی نکرے. ایک چلر ہے وہ تو مینوں آندا جی تسی میرا وچ لاؤ. میں کہ لوکاں میرے خلاف ہو جانا، مولوی آپ ٹھنڈیاں ہواواں لیندا سانو گرمی چ رکھیا جی. تے وہ ہن وینے آ کہ انہوں کتنے لانا ہے. دعا کرو ہاں کوئی 4-5 اور آ جان تے سارے کٹھے لگ جان. آمین تے کہہ چھڑو. تساں بھاویں نہیں دینے دعا تے کر چھڑو. اللہ جنہ دیتا ہے انہاں نو اللہ قبول فرما. جیڑے اگوں بھی دین اللہ انہاں دا بھی قبول فرما. تے انشاءاللہ یہ پورے ہو ہی جانے نے. کم ٹر جو پہ ہے، ایک آ گیا تو ہم دوجا بھی کسی نے آ ہی جانا ہے. تے کونی انشاءاللہ اصل بھی اے سی والی مسجد بنا ہی لینی ہے انشاءاللہ اللہ دے حکم نال. اللہ سب نو جزائے خیر عطا فرمائے. ایک اعلان ہے تلواڑے ساڈے بھائی نے حافظ راشد صاحب اوتھے جماعت دا بہترین مرکز بنایا ہے. مرکز دے وچ کئی قسم دی سہولیات اوتھے رکھیاں گئیاں نے. غریب لوگاں واسطے اوتھے ایک حال بنایا گیا جتھے لوگ اپنی شادی بیاہ مختصر طریقے نال کر سکن بغیر پیسے تو. اور اوتھے
اس تو علاوہ لوگوں دیا ضروریات زندگی جڑے ماڑے غریب لوگ نے انہوں پوری کرنے واسطے باقاعدہ دفاتر بنائے گئے ہیں. ایک بڑا اچھا مرکز بڑا اچھا سسٹم وہ بنا رہے ہیں جی عمارت الحمدللہ بن چکی ہے. انشاءاللہ کام دا آغاز بھی اللہ دی رحمت نال تقریباً ہو چکی ہے. کئی کام پہلے تو بھی ہو رہے ہیں. دعا کرو اللہ ساڈے اس بھائی نو اور کامیابی عطا فرمائے. اے تلوار ہے کسی لے جا کے ویکھ کے بھی آؤ. وہ جڑا ادارہ انہاں بنایا ہے وہ ادارے دے معاملے چ مقروض نے. انہوں نے پیسے لوگوں نے دینے نے. جڑا کوئی اتنے ملبہ لگا ہے سیمنٹ سریا بجری سارے ساتھی انہوں نے تعاون فرمایا جے. بھائی بڑیاں بڑیاں داڑیاں لے پیچھے انشاءاللہ نماز جمعہ تو بعد کھلون گے وہ انہاں واسطے کھلون گے. سارے ساتھی انہوں نے تعاون کر کے جایا جے. اللہ تمہیں جزائے خیر عطا فرمائے. اللہ سانو سارے نو اپنے دین دی صحیح معنی خدمت کرن دی توفیق عطا فرما. اللہ ساری التجاواں دعاواں اپنی بارگاہ قبول فرما. ربنا تقبل منا انک انت. اچھا ایک اور باہر ساڈا جڑا سسٹم بنیا ہے پانی والا اساں اہل محلہ دی طرفوں ایک درخواست لکھ کے تے ایک درخواست مسجد دے نمازیاں دی طرفوں لکھ کے دو درخواستاں اہل محلہ دے شناختی کارڈ دیاں فوٹو کاپیاں نال لا کے اسی اے سی صاحب نو جمع کرا کے آئے. تے چودھری یوسف صاحب آ جڑے الیکشن کھلوتے سن تواڈے کول ووٹ لین بھی آئے سن انہاں کے بھی درخواست کیتی ہے کہ چودھری صاحب تہاڈی مہربانی سارا رستہ ٹھیک کرا دیو. انہاں بھی فون کیتا ہے. وہ اے سی صاحب آندے نے جی میں آپ جا کے صفائی کرا کے آیا. میری سمجھ نہیں آتی کہ وہ اے سی صاحب آپ آ کے صفائی کرا گئے نے. پانی اوتھے دا اوتھے کھلوتا ہے. کیوں جی کھلوتا ہے کہ نہیں کھلوتا؟ کھلوتا ہے نا. ہو رہے صفائی کتوں کرا گئے نے. اور دعا کرو ساڈے ایسیاں نو بھی اللہ سمجھ عطا کرے. جی وہ ایک بی بی بیٹھی ٹیوٹے دے وچ یہ سچا واقعہ جی سچا ٹیوٹے دے بیٹھی تے ٹیوٹا پتہ جی گجرا والے وہ بھرن لگے تے ادھا گھنٹہ لگ جاتا ہے. تے او بیچاری پہلی بی بی آ کے بیٹھی تے جدو ٹیوٹا لگا نا چلن آندی وے بھائیا مینوں تھلے لا دے. انہیں کہا بی بی ادھا گھنٹہ ہو گیا بیٹھی ہے ہن ٹرن لگا تے نہیں تھلے لا. آندی ہے میں منڈے دی باہ بنان گئی سا تے ٹوٹی سجی ہے اترا میں نے کھبی بن چھڑی. سمجھ آئی جے کہ نہیں؟ ٹوٹی تے بن انہوں نے کیڑی چھڑی ہے کھبی. تے مینوں تھلے لا میں واپس جانا. انہوں جا کے آکھنا اے بن جی ٹوٹی ہے. ہن ساڈے اے سی صاحب نو کون سمجھائے کہ اے سی صاحب گٹر آ بند نے تسی او کونے تے جا کے پیپ مار کے ٹر جاندے ہو. آ کیویں کھلن گے؟ او بھائی گٹر ایس گلی دے بند نے پانی اتھوں نہیں جاندا تے ترونکا لوٹ تو گٹر وچ پیپ مارو گے تے پیپ کھل جائے گا. پتہ نہیں انہوں نے سیٹاں دے کون بنتا ہے. انہاں عقل انہاں دی کتھے گئی ہے؟ بھائی تسی سارے ہاتھ کھڑے کر کے مطالبہ کر دیو کہ صفائی ہونی چاہیے. سارے کر دیو مطالبہ. اور خدا واسطے او لوگو اللہ کو ڈرو. مسجداں دے راہ بند کر چھڑے تساں. لوگ نماز پڑھن تو بازار ہو گئے. پانی اتنے ڈکے تو ٹکرو گٹر کا جا کھولے. عجیب قسم کے معاملے. اینا گٹروں کی صفائی جب تک نہیں ہونی جتھے پانی کھلوتا ہے اونی دیر تک پانی جانا. اسی تہاڈی وساطت میں چودھری یوسف صاحب کو مطالبہ کرنا. چودھری صاحب بھاویں سانو آکو اسی تمہوں جا کے گڈی تے بہا کے لے آنے ہاں لے آ کے اتنے تمہوں پانی دے وچ گڈی کھلار کے بکھانے کہ حضرت آ پانی کھلوتا ہے. اینو کڈاؤ. اے ساڈا رستہ بند ہویا ہے. سارا محلہ آبادار ہویا ہے. بچیاں پڑھن نہیں آ سکدیاں سکول نہیں جا سکتے. بچے جہاں مدرسے پڑھنے والی بچیاں نو پڑھن نہیں آ سکدیاں. لوگ نماز پڑھن نہیں جا سکتے. آ سامنے اے ساڈے گوان بالکل آ کڈا کالے رنگ کا پانی کھلوتا ہے. کھلوتا ہے کہ نہیں کھلوتا؟ یہ تو خوشبو ہوندی ہے. میں اور ایک گل دساں اللہ جزائے خیر دے میرے اس بھائی نو میں وہ ترلا ماریا ساڈا مسایا. میں کہا یار یہ آپ ہی کھول لیے اور تو کسی کو شرم نہیں آنی. اسی کوئی ادھا پونا گھنٹہ مار مار کے پیپ تے سوٹے تے پتہ نہیں کی کچھ. انہیں آخر میں نہیں مولوی تھوڑے کول کھلدا. اے حال بنیا پیا. اس واسطے ساڈا مطالبہ ہے نا صاحب اقتدار لوگوں کو ایسی صفائی کراؤ جنہیں ساڈا رستہ بند کیتا ہے.
اللہ سانو سمجھ عطا فرمائے. ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب.